کلاسک ٹائم، یوسف پنجابی تہاڈے نال اور ساڈے نال بہت سارے سجن متر پیارے۔ اج اسیں اپنے پیاریاں کولوں ایہی پچھنا چاہواں گے کہ زندگی دے بہت سارے معاملات جدوں تسیں ویکھدے او، لائف دے وچ اسیں رشتیاں دے وچ ویکھنے آں، سانوں ایہہ کہہ کے بٹھا دتا جاندا اے کہ تہاڈی قسمت وچ نہیں سی۔ ساڈی کتے دلچسپی ہوندی اے اور اسیں چاہ رہے ہوندے آں، ساڈی خواہش اے اور کوشش وی کری دی اے کہ ایہہ رشتہ جڑ جاوے۔ لیکن کی ہوندا اے کہ کہیا جاندا اے کہ نہیں، تسیں ٹھیک اے، ایہہ تہاڈی قسمت وچ نہیں سی۔ اچھا، ایہہ دل نوں سکون دین واسطے تے بڑی چنگی گل اے کہ اسیں ایہنوں کہنے آں کہ ٹھیک اے، اپنے آپ نوں تسلی دے دتی کہ جی ساڈی قسمت وچ نہیں سی۔ فیر کچھ نقصان ہو جاندا اے، اور نقصان جدوں ہوندا اے تے سمجھایا جاندا اے سانوں کہ کوئی گل نہیں، صبر کرو، کہ تسیں شکر وی کرو، صبر دے نال نال شکر کرو کہ تسیں کسے وڈے نقصان توں بچ گئے او۔ بہت اعلیٰ قسم دا لفظ اے، بہت اعلیٰ قسم دی گل اے تہانوں تسلی دین واسطے۔ اور یقینی طور تے تسیں اوہدے نال اپنے من نوں کچھ سمجھا وی لیندے او، تسلی چ آ جاندے او۔ ایسے طرح 1001 مثالاں دتیاں جا سکدیاں نیں کہ جیہدے واسطے تہانوں کہیا جاندا اے کہ تہاڈی قسمت وچ نہیں سی، چنگا ہویا ایہہ نہیں ہویا، چنگا ہویا انج ہو گیا، تہاڈے اگر ایہہ ہوندا تے ہو سکدا کچھ بہت ماڑا ہوندا، ہو سکدا کچھ اونج ہو جاندا یا انج ہو جاندا۔ اوہ بہت ساریاں کدی کدی اسیں اپنے آپ نوں وی تسلی دینے آں اور کدی کدی سیانے لوک وی آ کے تسلی دیندے نیں۔ لیکن میں اپنے سیانیاں کولوں ایہی پچھنا چاہواں گا، کیا جیہنوں اسیں قسمت کہنے آں، حالانکہ ہر جگہ تے، ہر نظریے دے وچ تہاڈی محنت نوں، تہاڈی سچائی نوں اول درجہ حاصل اے۔ اور کہیا وی جاندا اے کہ جیہڑا تسیں کم کردے او، اوہنوں صاف نیت دے نال کرو، نیک نیت نال کرو، دھیان نال کرو۔ لیکن میاں محمد بخش صاحب وی ایتھے آ کے سانوں سمجھاندے نیں کہ مالی دا کم پانی دینا، بھر بھر مشکاں پاوے، مالک دا کم پھل پھل لاؤنا، لاوے یا نہ لاوے۔ ہن تہاڈی محنت تے فیر انج ہی داء تے لگی ہوئی اے۔ تسیں کر کے وی اوہدے پکے طرح یقین وچ نہیں او کہ اوہ محنت تہاڈی رائیگاں اے، اوہ محنت تہاڈی کامیاب اے یا نہیں اے۔ سر، بہت سارے سوالات پیدا ہوندے نیں اور سوالات ہی جیون دے وچ تہانوں کسے نہ کسے راہ تے لے جاندے نیں۔ پچھنا، دسنا، سوال کرنا۔ سو ایہہ تے یقینی طور تے ویکھو، ایہدے وچ اسیں اگر غور کرنے آں اور مطلب میرے ورگا کم علم بندہ اور جیہدے کول اینا نالج نہیں اے کہ جیہڑا اجے تیکر جیون دے وچ کسے نظریے تے کھلو نہیں سکیا، شاید زیادہ ویکھ لیا اے یا ویکھیا ہی نہیں، دوواں چوں کوئی اک گل وی ہو سکدی اے کہ میں دوویں پکھ ہی بڑے غور نال ویکھے، اوہدا نیگیٹو وی، پازیٹو وی اور مڈ وی۔ نہ صرف نیگیٹو، پازیٹو، بلکہ مڈ وی۔ ہن مڈ دے وچ وی تہانوں آ کے کسے نتیجے تے نہیں تسیں پہنچ رہے۔ مسائل تے ہے نیں۔ اک بندہ گھمن گھیری چ پھسیا اے۔ اک بندہ بچکارے کھلوتا اے۔ اک بندے نوں پتہ ای نہیں لگ رہیا کہ میں اس راہ تے ٹرنا اے، میں واپس جانا اے، میں ایدھر تھلے اترنا اے، کھبے جانا، سجے جانا، چڑھدے لہندے، دکھن پہاڑ کدھر جانا میں۔ گل سوچ نہیں رہی، سمجھ نہیں آ رہی۔ سو میں سمجھنا چاہواں گا، میں سننا چاہواں گا اپنے پیاریاں کولوں۔ 042 9923216767 تے آ کے تسی مینوں دس سکدے او کہ لائف دے وچ، زندگی دے وچ تسی ایہناں معاملات نوں کیویں ویکھیا اور تسی کی سمجھدے او۔ اور پلیز ایہہ نہیں تسی کہنا کہ ہن میں اخیر چ جاواں، پہلے آواں۔ جیہڑا جتھے آ سکدا اے، اوہدی گل وڈی اے۔ میں اکثر مشاعریاں دے وچ وی ایہی اپنے شاعر دوستاں نوں کہندا ہوندا کہ ایہدے تے ناراض نہ ہویا کرو کہ تہانوں بہت پہلے بلا لیا یا اخیر تے بلا لیا۔ اصل وچ تے تہاڈی شاعری نے بولنا اے۔ تہاڈی گل دے وچ کنا دم اے، اوہنے داد لینی اور اوہنے ہی لوکاں نوں متوجہ کرنا اے۔ تسی اخیر تے آ جاوو، اوہدے چ کوئی دم خم نہیں اے، تے اس اخیر دے وچ اج کل تے بلکہ ایہہ وی ہویا اے کہ جدوں تیکر صدر صاحب دی واری آندی اے، بہت سارے مشاعرے انج ہی ہو رہے نیں کہ اینے کو شاعر حضرات ہوندے نیں کہ اوہدے سنن والے بہت تھوڑے جیہے ہوندے نیں۔ بہرحال، میں دعوت دے رہیا اپنے پیاریاں نوں آ کے گل کرن واسطے، اور نمبر وی ایسے کر کے میں اناؤنس کیتا اے کہ آؤ، اپنی سانجھ پاؤ۔ اور بہت سارے ایسے دوست نیں جیہڑے انج کر کے نا گوڈیاں سر دے کے تے بہہ جان گے، سر نوں پھڑ کے بہہ جان گے۔ اگر تہاڈے کول کوئی چھوٹی جیہی گل وی ہے تے تسی کر سکدے او نا۔ ضروری نہیں ہے کہ میں سمجھاں کہ ایہدے متعلقہ ہی گل ہے، لیکن بہت ساریاں گلاں ایسیاں ہوندیاں نیں کہ جیہڑیاں اوہدے متعلقہ تسی سمجھ رہے ہوندے او کہ یار ایہدے متعلقہ نہیں ہے، لیکن اوہ اوہدے متعلقہ گل ہوندی ہے۔ تسی اوہ وی آ کے کر سکدے او۔ جیویں ماریہ شہزادی آندی ہے، اچھا، اوہدا آنا چنگا لگدا ہے۔ اوہدی وجہ کی ہے کہ اوہنوں چاء ہے، اوہ آ کے گل کردی ہے، سانجھ پاندی ہے، لیکن ہٹ کے ہوندی ہے۔ گل صرف ایہہ وے کہ کسے سنگت وچ، کسے جگہ تے بیٹھے ہوئے آں، بالکل نویکلی جیہی گل کرنا، اور ایسی جو دوسریاں نوں چنگی لگے، تے بہت اچھا۔